کہ واہ کریم امت دا والی میرے شفاعت کردہ جبرائیل چاہے جس چاکر نبیاں دا سر کردہ جبرائیل چاہے جس چاکر نبیاں دا سر کردہ او محبوب حبیب ربانا ہمی رود حشردہ آپ یتیم یتیماں تائی ہاتھ سرے دے تردہ آپ یتیم یتیماں تائی ہاتھ سرے دے تردہ تے جے لکھ واری اتر گلابوں ہائے ہائے عارف کھڑی کتنے بولے ہیں جا کے عارف کھڑی نے ہاں خدا دی قسم ہے اینو نات کہندے نے اینو نات کہندے نے عارف کھڑی کہندے نے کہ جے لکھ واری اتر گلابوں تو یہ نتم زبان نام اونا دے لائق نہیں کی کلمیں دا کانا تے نات اونا دی لائق پاکی قد یسان نادانا میں پلیت ندی وچ بڑیا پاک کرے تن جانا تے میاں صاحب رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے قلم ہے نا جڑی ایک قلم دے اندر ایک ٹک ہوندا ہے قلم نو جب تک ٹک نہ دئیے کیونکہ بلا جب تک قبلہ کاری صاحب دامت برکاتہم العالیہ جب تک قلم دے اندر ٹک نہ ہوئے تو قلم لکھ دی بولو نا قلم لکھ دی نہیں لکھ دی تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کدی غور کیتا یہ ٹک کیوں یہ ٹک کدوں دے سنیو شعر ذرا عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر اس بچے نو اللہ سلامت رکھے بڑا پیارا یہ بچہ ہے انہیں بڑے خوبصورت انداز دے اندر بیان کیتا ہے تے دوستان گرامی تے میاں صاحب عارف کھڑی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ کیتنو
کی تینوں آنکھ سناواں گل فراق ستم دی کی تینوں میں آنکھ سناواں گل فراق ستم دی جا آیا حرف لباں اتے پھٹ گئی جیب قلم دی فرمایا کہ کلمے لکھ آکھیا کی لکھاں آکھیا لکھ محمد لکھ محمد تے جدو کلم لفظ محمد دے ہوتے آئی تے میاں صاحب فرماندے نے کہ جان آیا حرف لباں اتے پھٹ گئی جیب قلم دی تے چٹا کاغذ اوے داغی ہویا پھری سیاہی غم دی چٹا کاغذ اوے داغی ہویا پھریا سیاہی غم دی دکھا کیتا زور محمد خبر لئی دم دی آخری شعر پیش کرن لگا میاں صاحب عارف کھڑی فرماندے نے اوے آل اولاد تیری دا منگتا آل اولاد تیری دا منگتا میں کنگال زیانی پاؤ خیر محمد تائیں صدقہ چاہے جیلانی پاؤ خیر محمد تائیں صدقہ چاہے جیلانی دوسرا دور پھر انشاءاللہ اور قبلہ شاہ صاحب بھی